پروگرام قدیم ملتان عظیم ملتان تو سر 100 پاکستان ٹیلی ویژن ملتان ملتان دی تاریخ ملتان دی تہذیب ملتان دے وچ رہن سہن والے طریقے اسا گال کرے سو جتھا قدیم ملتان دی اسا گال کرے سو اتھا جدید ملتان دی ذکر کرسو ملتان دے قدیم تازیاں دا تو سر 100 ملتان دے دربار پر حالات کشپ پور اور سورج بنسی تہذیب دے نال اے تاریخ سفر کرندے ہویا کیویں قدیم ملتان تو عظیم ملتان تک پہنچی سر 100 پروگرام قدیم ملتان عظیم ملتان اونلی آن پی ٹی وی نیشنل ملتان